حضور نال پیار کرن والیا اوے مندیاں نو گل لاؤنا عادت میرے اوے پیران دے اوے میرے نبی کریم دے دیوانے او حضور نال پیار کرن والیا اوے میرے نبی دا غلام کپڑیاں تو باہر یعنی پھول گیا اوے خوشی دے نال اوے اج ساڈے بوئے اج ساڈے ویڑے اج ساڈی کلی اندر اوے اللہ دا نبی آ گئے اپنی بیوی نو کہندا اے اوے کچھ کھان نو موجود ہے بیوی کہن لگی اوے کھان نو کوئی شے موجود نہیں اوے کوئی موجود نہیں میرے نبی بیٹھے رہنے حضور پاک نے فرمایا اوے غلاماں جی آقا میرے نبی کریم نے فرمایا او یار پانی پلا دے او پیاس لگی ہے غلام گیا کہنے لگا کوئی پیالہ مجھو پیالہ دے نان دی کہنے لگے اوے تسی جان دے ہو پیالہ بھی کوئی نہیں ہے اوے اسی غریباں اوے اسی مانیاں اوے گوند لالیا اوے تکڑے بندے بڑے بڑے مان کر دینے اوے مانیاں نو میرے نبی نے گل نال لایا ہے اوے مانیاں نو حضور نے سینے نال لایا ہے اوے مانیاں نال پیار کرنا میرے نبی دی سنت ہے اوے جتھے امامہ سجانا سنت ہے اوے داڑھی رکھنا سنت ہے اوے سرما پانا سنت ہے اوے مانیاں دے نال اوے پیار کرنا بھی نبی دی سنت ہے اوے مانیاں دی دل جوئی کرنا وے حضور دا طریقہ ہے عرض کردہ ہے کریماں غریبی ہے پانی دا پیالہ بھی نہیں ہے اوے میرے آقا کریم نے فرمایا اوے غلامہ تساں کیویں پیندے ہو اوے تیرے بچے کیویں پیندے نے عرض کردہ ہے مدینے والیا اوے جدو مینوں پیاس لگی ہوندی ہے اوے میں ہاتھ کرنا وا میری بیوی مشک الٹا چھڑ دی ہے اوے جدو میری بیوی نو پیاس لگی ہوندی ہے اوے ہاتھ پھلان دیئے اوے میں مشک الٹا چھڑنا وا اسی طرح گزارے ہو رہنے اوے مدینے آلیا سونے میرے نبی نے فرمایا یار پریشان نہ ہو اوے جویں تسی پیندے ہو اوے مشک لے آؤ آج اللہ دا نبی بھی انجے پہ اللہ وحدہ لا شریک مولا دی بے حد انگنت حمداں ثناواں تعریفاں توصیفاں تمہیداں تمجیداں دے لائق اس رحیم تے کریم مولا دی ذات ہے جو ساڑھے ساریاں دا پروردگار بھی ہے پالنہار بھی ہے بخشنہار بھی ہے ساڑھے عیباں دے پردہ پاؤن والی او دی رحیم تے کریم ذات ہے پتھراں وچ وی کیڑیاں نو رزق فراہم فرمان والی او دی اعلیٰ کل شیء قدیر ذات ہے
لا محدود درود و سلام تاجدار انبیاء حبیب کبریا شب اسراد دلہا مالک حد و سرا والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ حضرت ابو بکر صدیق دے آقا حضرت عمر فاروق دے مولا حضرت عثمان غنی ذوالنورین دے ملجا حضرت علی المرتضی شیر خدا دی آماجگاہ حسنین کریمین دے لجپال نانا حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ عبد بابا حامی بے قصا حمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ قرۃ عیوننا و قلوبنا بکا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ و ازواجہ و اصحابہ و بارک وسلم۔ آپ دی بارگاہ ناز دے اندر دروداں دے ہار سلاماں دے گجرے محبتاں دے تحفے عرض کرن تو بعد میرے نہایت معزز محتشم سامعین و ناظرین، آج میں آپ احباب دے سامنے نبی کریم علیہ السلام دے بے شمار معجزات نے کمالات نے اونا معجزات جو حضور پاک صلی اللہ علیہ وسلم دے دستے مبارک دے معجزات عرض کرائیں۔ اللہ کریم نے محبوب کریم علیہ السلام دے ہتھاں دے اندر کی شانہ کی کمال اور میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لیا۔ اللہ کریم حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، ذہنی لفظی غلطی تو محفوظ فرمائے، شر شیطان شر انسان تو میرا مالک محفوظ فرمائے۔ عزیزانی گرامی، خالق کائنات نے قرآن کریم فرقان حمید دے اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ خالق کائنات نے فرمایا کہ برکت والی او ذات ہے جدے ہتھاں وچ ملکاں دی بادشاہی ہے۔ برکت والی او ذات ہے جدے ہتھاں وچ ملکاں دی بادشاہی ہے۔ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے، ہر چیز دی بادشاہت اللہ کول، ہر چیز دا مالک و خالق اللہ ہے، ہواواں دا مالک اللہ ہے، پانی دا مالک اللہ ہے، پہاڑاں دا مالک اللہ ہے، ہر چیز نو اگان والا اللہ ہے، ہر چیز نو خوشبو دین والا اللہ ہے، ہر چیز نو پیدا فرمان والا اللہ ہے۔ کلہم کائنات دا مالک رب ہے اور خالق حقیقی ہے۔ عزیزانی گرامی، سب چیزاں دی بادشاہت اللہ سونے دے کول ہے۔ عزیزانی گرامی، اور اللہ دی بارگاہ چل کریے مولا تیرے ہاتھ کو نہیں، تیری زبان نہیں ہے مولا، اگر بندہ ہاتھ مننے تے پھر جسم مننا پہندہ ہے، اگر ہاتھ منیے اکھاں مننیاں پہن گیاں مولا، اگر ہاتھ منیے تے تیرے اعضاء مننا پائے گا مولا کریمہ، تو ہتھاں تو پاکیں لم یلد ولم یولد تیری ذات ہے، ہتھاں والی ذات نہیں تے مولا او کیڑے ہاتھ نے جنہ وچ ملکاں دی بادشاہی دیتی ہے۔ توجہ کرو بھائی، توجہ۔ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار مولا او کیڑے ہاتھ نے،
تہاڈا دل ہوے تے میں قرآن نہ پڑھ چھڈاں میں اللہ اکبر سبحان اللہ مٹھی ہے بھائی اللہ اکبر میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں توجہ کرو اللہ دی بارگاہ چل کریے مولا تو ہتھاں تو پاکیں زبان تو پاکیں اکھاں تو پاکیں او کڑے ہاتھ نے جنہ ہتھاں وچ ملکاں دی بات جاتے آؤ ذرا اللہ دا قرآن میرے رب دا قرآن اعلان فرما رہا ہے وہ جدو میرے نبی کریم علیہ السلام نے وہ کنکر مارے نے روڑے مارے نے جنگ بدر دا مقام ہے وہ گوند لالو وہ روڑے کافرانو وجدے پین وہ روڑے مسلمانانو نہیں وج رہے وہ سرکار دے غلامانو نہیں واج رہے وہ روڑے بھی جان دینے وہ روڑیانو بھی پتا ہے اسی وجنا کنو ہے اللہ دا قرآن فرما رہے ہے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى اللہ دا قرآن فرما رہے میرے نبی کریم نے ہتھاں دے نال وہ روڑے مارے نے اللہ کریم نے فرمایا سنیا اے ودوحا دے مکھڑے والیا او واللین دیاں زلفاں والیا وہ ماں زاغ دے کاجل والیا علم نشرہ دے سینے والیا مکے والیا سونے مدینے والیا لاج پالا ایک کنکر تسا نہیں پھینکے کنکر میں پھینکے نے وہ توجہ کرو اللہ کریم اپنے یار دے اتانو فرما رہا سونے میرے ہاتھ نے اے مارنانا تو نہیں ہے اے مارنانا میں میں تینوں دوجی آیت پیش کرا اللہ دا قرآن وہ مقام حدیبیہ دی جگہ ہے میرے نبی کریم علیہ السلام وہ بیت لینے حضرت عثمان غنی دا قصاص اللہ کریم دے نبی کریم نے بیت لئیے وہ ابو بکر بھی بیت کیتی ہے وہ حضرت عمر بھی کیتی ہے حضرت علی بھی کیتی ہے نبی کریم دے 1400 صحابہ کرام نے وہ حضور دے ہتھاں دے ہاتھ رکھے میرے نبی کریم نے فرمایا صحابہ جیاں کا حضور نے فرمایا اے میرا ہاتھ ہے اے میرے عثمان دا ہاتھ ہے اے میرے عثمان دا ہاتھ ہے اللہ کریم نے فرمایا حبیبہ ٹھہر جا وہ جبریل قرآن لے جا مولا حکم آئے جبریل قرآن لے کے آگیا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم اللہ کریم نے فرمایا سونیا اینا تیرے ہاتھاں تے نہیں میرے ہاتھاں تے بیعت کیتی ہے یبایعونکا فرمایا سونیا اینا تیرے ہاتھاں تے نہیں میرے ہاتھاں تے بیعت گویا اللہ
رب دے اللہ کریم یار دے ہتھانوں اپنے ہاتھ فرما رہا ہے ید اللہ فوق ایدیہم فرمایا اینا دے اتے اینا دے اتے اینا دے اتے وہ اللہ دا ہاتھ ہے وہ گوندہ لالے توجہ کرو اللہ کریم نے وہ یار دے ہتھانوں اپنا ہاتھ فرمایا ہے تو میرے نبی کریم دے دیوانے وہ توجہ کرو میرے نبی نال پیار کرنا لے وہ اللہ کریم وہ ذاتی مالک ہے اللہ کریم حقیقی مالک ہے وہ میرے نبی نو جو شانہ دیتیاں نے وہ مقام دیتے نے اللہ نے عطا فرمائے نے نبی دا بذاتی ہی کچھ نے وہ اللہ نے دیتے نے وہ اللہ نے یار نو شانہ دیتیاں نے مقام دیتے نے تے مینوں کہہ لین دے وہ جنج یار نو سجا کے پھبا کے وہ یار نو مقام دیتے نے کائنات دوجا کوئی نہیں ہے جنوں رب نے انج سجایا ہے وہ انج مقام دیتے نے وہ انج شان دیتیاں نے وہ میرا نبی مقام چوی بے مثال ہے وہ میرا نبی وہ بننے چوی بے مثال ہے وہ گوندہ لاڑے وہ میرا نبی نبیاں وچ وی بے مثال ہے وہ میرا نبی اللہ نے باپ بنایا باپاں وچ وی بے مثال ہے وہ میرے نبی کریم نو اللہ کریم نے خامد بنایا خامداں وچ وی بے مثال ہے وہ میرے نبی کریم نو وہ اللہ نے پتر بنایا پتراں وچ وی بے مثال ہے وہ گوندہ لال وہ میرے نبی کریم رنگا نہ کوئی آنا ہے نہ کوئی آ سکتا نہ کوئی آ سکتا ہے اور جو بھی شانہ دیتیاں نے اللہ نے یار نو دیتیاں نے مقام دیتے نے اور میرے نبی کریم دی حدیث مبارکہ لاج پال تے کریم آقا نے فرمایا ہوئے کائنات آلیو اللہ کریم نے اپنے خزانے دیاں کنجیاں میرے ہاتھ تے رکھ چھڑیاں نے وہ توجہ کرو وہ چابیوں نو دے جنوں مختار بنایا جاوے وہ جنوں اختیار دیتا جاوے وہ کھول بھی سکنا ہے نہیں بھی کھول سکتا وہ اللہ کریم نے اپنے خزانے دیاں چابیاں وہ یار نو دے چھڑیاں نے وہ دھوندہ لالے توجہ کرو خزانے دین آلا اللہ ہے ونڈن آلا کمل والا ہے ونڈن آلا کملی والا ہے اور دین آلا اللہ ہے تھوڑا دل ہوئے تے میں حدیث پڑھ دیاں مٹھے ہو آؤ نبی کریم علیہ السلام دی حدیث مبارکہ ہے لاج پال تے کریم آقا نے فرمایا واللہ یعطی انما انا قاسم وے اللہ دین آڑا ہے توڑا نبی تقسیم کرن آڑا ہے اللہ اکبر اللہ توڑا نبی تقسیم کرنا
میرے نبی دے دیوانوں اللہ نے یار نو اختیار دیتا سونیاں تیرے ہتھاں وچ کائنات دے خزانے دی کنجیاں ہن جنوں مرضی دیتی ہے مٹھے ہو بھئی جنوں مرضی دیتی ہے سونا میرے نبی دے دیوانوں حضور نال پیار کرن والے سارے جگ نو رجاندے نے ہاتھ سونے محمد دے سارے جگ نو رجاندے نے ہاتھ سونے محمد دے سارے جگ نو رجاندے نے ہاتھ سو کوئی گل نہیں میں بھی ایتھے وہاں تسی بھی ایتھے ہو اگر تواڈی ضد تے میری بھی صحیح نہ پڑھو میں ایوئی بار بار سارے جگ نو رجاندے نے ہاتھ سونے محمد دے سارے جگ نو رجاندے نے ہاتھ سونے محمد دے لنگر ورتاندے نے ہاتھ سونے محمد دے لنگر ورتاندے نے ہاتھ سونے محمد دے او پھرا سوں گے آج ذرا اٹھاؤ تے صحیح تے انہوں بھی کہہ تو بھی پڑھ لے لنگر ورتاندے نے ہاتھ نے محمد دے میرے نبی کریم دے دیوانے او حضور نال پیار کرن والے مایا سونیا خزانے میرے نے مالک تو ہیں اللہ اکبر کبیرہ سونا جنوں مرضی دے وے اللہ اکبر کنجیاں محبوب دے یار دے ہتھاں دے رکھ چھڑیاں نے اللہ اکبر کبیرہ میرے نبی دے دیوانے حضور نال پیار کرنا حضور نال محبت کرنا اور میرے نبی دے ہتھاں دی شان ہتھاں دا مقام میں پہلے عرض کر چکیا کہ نبی دی کوئی شاید ہی مثال نہیں سمجھ رہے ہو کوئی مثال نہیں اگر اللہ نے بشر بھی بنایا ہے تو خیر البشر بنایا ہے کوئی صد نہیں کوئی مثال نہیں اللہ اکبر کبیرہ سنو یار حدیث پاک میرے نبی دا ایک غلام ہے میرے نبی کریم دے دیوانے توجہ کرو حضور دا ایک غلام ہے میرے نبی دا ہاتھ چمے حضور دے نال مصافحہ فرمایا وہ بیان کردہ ہے یار ریشم کی ہے وہ ریشم نالو ویواد ہاتھ پیارے ملائم میرے نبی دے وہ انہا چیزاں دی کی اوقات کی حیثیت ہے وہ گوندہ لال توجہ کرو ایک میرے نبی دا غلام اور بیان کردہ ہے اوہ دنیا والے اوہ نکے نکے بچے آ رہے نے حضور دے ہتھاں دا مصافحہ حضور انہاں نو پیار کر رہے نے لاڈ نال میرے نبی انہاں دے رخسار تے ہاتھ لا رہے نے اوہ بچے آئی جا رہے نے حضور دا غلام کہندا ہے اوہ میں بھی
اوے بچیاں دی لائن چ جمع ہو گیا او یار میری بھی واری آنی ہے اوے جدو میری واری آئے اوے نبی کریم نے میرے رخسار دے ہاتھ پھیرے نے اوے گوند لالیو اے او ہاتھ نے جدیاں قسمہ رب فرما رہا ہے اوے کائنات اندر اوے نہ ہتھاں دا جوڑ کوئی نہیں ہے اوے کائنات اندر اوے نہ ہتھاں دی مثال کوئی نہیں ہے اوے صحابی بیان کردہ ہے اوے جدو میرے نبی نے اوے میرے چہرے تے ہاتھ رکھے نے اوے مینوں انج لگ آئے اوے جویں میرے نبی کریم دا ہاتھ ہے اوے کسی اتار دے صندوق چو نکلے آئے اوے خشبواں یاریاں نے اوے ہلے آ رہے اوے میرے نبی دا ہاتھ بڑا سونا اوے ملائم بڑا نرم بڑا نازک حضرت علی پاک سرکار آپ دے کولو کسے نے سوال کیتا اے علی اوے نبی پاک دے ہتھاں دی شان بیان کر اوے نبی دے ہتھاں دی شان کی ہے اوے سن میرے پیر علی دا جواب اوے میرے مولا علی دا جواب آپ نے فرمایا اوے نبی پاک دا ہتھاں دی شان پچھنا لیا اوے نبی کریم دا اوے سجا ہاتھ کھبے رنگائے اوے بایاں دائیں رنگائے اونا خیالی ایک ہی جواب ہویا علی پاک نے فرمایا اوے جھلے ہو گئے ہو کملے ہو گئے اوے نبی کریم دے اوے ہتھاں دی مثال نہ آ سکتی ہے نہ رب نے بڑھائے رب نے بنائی ہے اوے نہ ہتھاں رنگیات کوئی نہیں نے سارے جاگنو رجان دینے ہاتھ سونے محمد دے سارے جاگنو رجان دینے میرے نبی کریم دے دیوانے ہو اللہ اکبر کبیرہ اور میں بریک جی گل کر کے لنگ جانا تے جیڑا بیچارہ بیٹھا رہا جیڑا لے گیا وہ دی اپنی بات ہے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرنا لے ہو ہجرت دی رات میرے نبی کریم ٹردے صدیق ہاتھ بننے آقا میری پیار میری محبت گوارا نہیں کر دی میرا عشق انہوں گوارا نہیں تواڈے پیراں وچ اوے کنکر چبن سونا میرے موڈیاں تے آ جا اوے میرے کندیاں تے آ جاؤ حضرت ابو بکر صدیق آپ تھلے بے گئے ہو جڑے دادے بیٹھے ہو نانے بیٹھے ہو میری گال نو سمجھو گے اوے جڑے پوتے پوتیاں نو دوتے دوتیاں نو کھڑان دے رہے ہو اوے کندیاں تے اونا نو پتہ لگے گا اوے جڑا چان والا ہوندا ہے او لتاں نو پکڑدا ہے پنڈلیاں نو پکڑدا ہے اوے جڑا بین والا ہوندا ہے او سر تے ہاتھ رکھدا ہے اوے میں کہ کملے او سی ابو
بکر دی شان کی ہے وہ مقام کے ہے وہ جی دے سر اتے محمد دا ہاتھ ہے ڈٹ کے بھائی ڈٹ کے زندہ یا اللہ اکبر کبیرہ اللہ اکبر اے جندے سر تے مالکان دا ہاتھ ہو تے بد نصیبہ کیوں نہیں تیرے دل وچ پیار آیا صدیق پاک دا اے کمڑیا اپنے اپنے مقدر نے اللہ اکبر کبیرہ میرے نبی کریم دا ہاتھ جتھے لگ جاوے اللہ شفاواں دے چھڑدا ہے آج دا عنوان جنہاں نوں چس دے رہے ہے ڈاٹ کی آنکھوں کا سبحان اللہ اللہ اکبر جتھے جتھے حضور دا ہاتھ لگ جاوے اللہ شفاواں دے چھڑدا میرے نبی دا ایک غلام ہے ماڑا ہے غریب ہے میرے آقا کریم دا گزر ہو جاتے او دے گھر چلے گا میرے نبی کریم دے دیوانیوں توجہ کرو او میرے نبی دا غلام او اپنی بیوی نو کہندا ہے کملیے بختاں تے ناز او اپنے مقدراں تے ناز کر اوے اسی کتے بیوی نال دی کہن لگی ہویا کی ہے اوے کیوں روڑا پایا ہے او نبی دا غلام کہن لگا اوے آج رب دا پرونا اوے عرشاں دا پرونا ساڈا پرونا بن گیا اوے ساڈے ویڑے آ گیا ہے اوے ساڈا پرونا بن گیا ہے اوے میرے نبی کریم علیہ السلام آپ نے قدم رکھیا ہے اوے پیر رکھیا ہے تے عاشق دا کلم بولیا او کہندا ہے کلے وس گئے اوے فقیراں دے کلے وس گئے دے مینوں دو چار بندے نظر آ رہے نے مینوں لگدا ہے وہ بندے چپ شاہ دے مرید نے اوے آپ ہی پڑھ لو پھر نہ کھیا جے اوے مولوی اوراں سوٹ دا رنگ بھی دس چھڑیا ہے بندہ بھی دس چھڑیا ہے اوے کیڑا چپ کر کے بیٹھا ہے کلے وس گئے اوے فقیراں دے کلے وس گئے ہوئے مندیاں نو گل لانا عادت میرے ہوئے پیراں دے ہوئے مندیاں نو گل لانا ہوئے اللہ دی قسم ہے ہوئے جنوں کوئی گل نال نہیں لاندا ہے ہوئے جنوں کوئی سارا نہیں دیندا ہے اوے کائنات تے جدا کوئی چارہ نہیں ہے اوے مدینے والے آ تیرا فضل ہے اوے تیریاں مہربانیاں نے اوے ڈگیاں نو جان والا ہے اوے ٹھڈے کھان والیاں نو سارا دینا ہے سنیا اوے غریبانو تیرا مان اوے تیرے آسرے نے اوے تیریاں محبتاں دے مان نے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والیا اوے مندیاں نو گل لانا
عادت میرے اوے پیران دے اوے میرے نبی کریم دے دیوانیو او حضور نال پیار کرن والیا اوے میرے نبی دا غلام کپڑیاں تو باہر یعنی پھول گیا اوے خوشی دے نال اوے اج ساڈے بوئے اج ساڈے ویڑے اج ساڈی کلی اندر اوے اللہ دا نبی آ گئے اپنی بیوی نو کہندا اے اوے کچھ کھان نو موجود ہے بیوی کہن لگی اوے کھان نو کوئی شے موجود نہیں اوے کوئی موجود نہیں میرے نبی بیٹھے رہنے حضور پاک نے فرمایا اوے غلامان جی آقا میرے نبی کریم نے فرمایا اوے یار پانی پلا دے اوے پیاس لگی ہے غلام گیا کہنے لگا کوئی پیالہ مجھو پیالہ دے نان دی کہن لگے اوے تسی جان دے ہو پیالہ بھی کوئی نہیں ہے اوے اسی غریباں اوے اسی مانیاں اوے گوند لالیا اوے تکڑے بندے بڑے بڑے مان کر دینے اوے مانیاں نو میرے نبی نے گل نال لایا ہے اوے مانیاں نو حضور نے سینے نال لایا ہے اوے مانیاں نال پیار کرنا میرے نبی دی سنت ہے اوے جتھے امامہ سجانا سنت ہے اوے داڑھی رکھنا سنت ہے اوے سرما پانا سنت ہے اوے مانیاں دے نال اوے پیار کرنا بھی نبی دی سنت ہے اوے مانیاں دی دل جوئی کرنا وے حضور دا طریقہ ہے عرض کردہ ہے غریبی ہے پانی دا پیالہ بھی نہیں ہے اوے میرے آقا کریم نے فرمایا اوے غلامہ تساں کیویں پیندے ہو اوے تیرے بچے کیویں پیندے نے عرض کردہ ہے مدینے والیا اوے جدو مینو پیاس لگی ہوندی ہے اوے میں ہاتھ کرنا ہوا میری بیوی مشک الٹا چھڑ دی ہے اوے جدو میری بیوی نو پیاس لگی ہوندی ہے اوے ہاتھ پھلان دیئے اوے میں مشک الٹا چھڑنا وا اسی طرح گزارے ہو رہنے اوے مدینے آلیا سونے میرے نبی نے فرمایا یار پریشان نہ ہو اوے جویں تسی پیندے ہو اوے مشک لے آؤ آج اللہ دا نبی بھی انجے پیوے اللہ اکبر واہ سونیاں تیریاں مہربانیاں تیریاں کرم نوازیاں فرمایا لے آؤ مشک اللہ اکبر کبیر او غلام نے پانی آلی مشک چمڑے آلی اللہ اینجل ٹائی میرے نبی نے بک بنایا ہاتھ جوڑے میرے نبی پیتی جا رہے ہیں غلام ویکھی جا رہے آئے غلام تکی جا رہے آئے حضور دے چہرے لیں حضور دے مکھلے ویکھی جا رہے آئے تے بلے شاہ قصوری دا قلم وجد چایا آ فرماندے نے تیرے چہرے تو نہ نظر ہٹاواں
تے تیرے وچوں رب دسدا تیرے چہرے تو نہ نظر ہٹاواں اوے رب دسدا دل کردا اے میں تینوں ویکھی جاواں دل کردا اے میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا دل کردا اے میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا اے اوے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے اوے میرے آقا کریم نے اوے میرے مولا نے میرے سائیں نے اوے پانی پیتا ہے حضور چلے گئے حضور چلے گئے اوے گوندل والے او بھی صحابی نے وہ صحابی سن انہاں نے جنی مشک دے نال میرے نبی دے ہاتھ لگے نے حضور دیاں تلیاں لگیاں نے وہ میرے نبی دیاں انگلیاں لگیاں نے اونی اونی کٹ لینے اونی مشک لا لے اگر کوئی بیمار آندا ہے انہوں پانی وچوں ٹکڑا ملا کے پلا دیندے نے وہ ٹھیک ہو جاندا ہے اگر کوئی جانور بیمار ہے اگر کوئی بندہ بیمار ہے وہ میرے نبی کریم دے ہتھاں دے نال وہ لگی ہوئی مشک دے اندر وہ پانی وچ ملا دے نے ٹکڑا وہ پلائی جاندے نے وہ سوال کر دے نے لوکے وہ سنیا اے مشک دے ٹکڑے دا کمال ہے یا پانی دا کمال ہے یا تیرے خو دا کمال ہے جدے وچوں بوکا پا کے پانی کٹ دا ہے وہ غلام رو پیا کہن لگا اے دے وچ میرا کمال کوئی نہیں ہے اے سارا کمال کملے والے دا انہاں کیا حضور دا کمال انہاں دسیا حضور سونے دے ہاتھ لگ گئے نبی دے ہاتھ لگے تے توانوں نہیں پتا سارے جگ نو رجاندے نے ہاتھ سونے محمد دے سارے جگ نو بلے ہو چودھری ہو سارے جگ نو رجاندے نے ہاتھ سو محمد دے سارے جگ نور جاندے نے ہاتھ سونے محمد دے لنگر ورتان دے نے ہاتھ سونے ہاتھ سونے محمد دے لنگر وردان دے دے میرے نبی کریم دے دیوانے اللہ اکبر کبیرہ اے اللہ سونے نے اپنے یار دے اتھانو شانہ دیتیاں نا اور نہیں یقین نہیں تے پوچھ حضرت قطادہ کو آئے پوچھ حضرت قطادہ کو حضور پاک نے لعاب مبارک نکالیا
تے تلی تے ڈیلا لے آیا حضرت قتادہ. میرے نبی نے فرمایا قتادہ اکھ لینی ہے یا جنت لینی ہے؟ اکھ لینی ہے یا جنت لینی ہے؟ عرض کردہ سونا اکھ میں منگی ہے جنت تو سا دے چھٹو. اکھ میں منگی ہے سونا جنت تو ذاتا کر دے. تو میرے نبی کریم علیہ السلام آپ نے اپنا لعاب مبارک یارے عقل مندی کہ ڈیلا ہاتھ تے ہوئے آکھ دا تے سونا لعاب لاوے اپنے ہتھانا. اللہ اکبر. تے میرے نبی انج رکھ دینا اتنا فرمایا رکھ بھئی اکھ انج رکھے. تے حضرت قتادہ کہندے نے مینوں رب کعبہ دی قسم ہے جدے قبضہ قدرت اچ میری جان ہے جیڑی اکھ حضور نے دوبارہ عطا فرمائی سی اس اکھ دی روشنی زیادہ سی اس اکھ دی ارینج جیڑی ویکھن دی ہوندی ہو زیادہ سی. اللہ اکبر کبیرہ. مولا علی پاک نو شوبے چشم ہو گئے ہاں تے میرے نبی کریم نے لعاب لایا ہاتھ علی پاک دی اکھاں دا مرض ٹھیک ہو گیا. صدیق دی اڈی تے ڈانگ ماری جاندہ ہے صاحب بار بار. حضور نے لعاب نکالیا ہاتھ اڈی تے لایا. اللہ اکبر کبیرہ. اے میرے نبی کریم دے ہتھاں دی شان. میرے نبی کریم نو اللہ نے ہر چیز بے مثل دیتی ہے ہر چیز بے مثال دیتی ہے. اگر تسی جملے دی قدر کرو تا بھی تھوڑی موج ہے نہ کرو تو بھی تھوڑے مقدر نے. نبی کریم دی اولاد رنگی اولاد بھی نہیں. حضور دی ازواج رنگی ازواج بھی کونی ہے تے سونیو نبی کریم دے والدین رنگے والدین بھی کونی نے تے نبی دے یارہ رنگے یار بھی کونے نا اصحاب بھی کونی. جدی نسبت سونے نال ہو گئی اللہ انہوں بلند کر چھٹے. اے اپنے اپنے مقدران دی بات ہے بختان دی بات ہے. کوئی کسی نو پہ گیا ہے تے کوئی کسی نو پہ گیا ہے تے سنیو اپنے مقدران تے ناز کریا کرو. الحمدللہ اسی نبی سونے دی ایک ایک نسبت دے غلام حیا کرنے ہیں پیار کرنے ہیں. سنو یار آخری بات تقریر ختم کرا. اللہ اکبر کبیرہ. نبی کریم علیہ السلام آپ نے نا تکیا سونے ویکھیا عرب دے اندر نا صحرا دا مقام کافلہ پیا جاندہ ہے اور کافلے آڑیاں کلکاری صاحب پانی کونی بیچارے بچے بھی پیاسے بیبیاں بھی پیاسی جانور بھی بل بلا رہے ہیں بندے بھی ڈگ دے ڈھاندے پہنے اتو دھوپ بھی ہے تے کوئی بدل دا اثار بھی کونی اور نیڑے کیڑے خوشو بھی کونی کنواں بھی کونی. میرے نبی نے ویکھیا نا تے حضور نے فرمایا صحابہ انہاں دا حال بچاریاں دا کی ہے انہاں چکی سنو صادقے لے آؤ. کافلے آڑے آئے میرے نبی نے فرمایا کی حال کیتا ہے؟ عرض کردے نے سونا پانی کونی ہے اور پانی نہ ہوئے تے تو انہوں پتہ ہے بندے دا حال اے پانی بہت بڑی اللہ سونے دی نعمت اور ایدی قدر کریا کرو. انہاں کولو پچھو جنہاں کولو پانی کونی اے تھے دے بندے نال گپ شپ بھی لا رہے ہونگے تے نال پانی بھی کھلا ہے تے وضو بھی ہو رہے ہاں. اے پچھو تھال آڑا علاقے جیڑے نے نا اس پاسے پانی دی قدر کی ہے. اور حضور نے فرمایا جس بندے دے گناہ بہتے نے جس بندے دے گناہ زیادہ نے وہ بندیاں نو پانی پلایا کرے اللہ دے گناہ معاف کر چھڑ سی. اللہ میرے نبی کریم نے فرمایا عرض کر دینے آقا پانی کو نہیں ہے بچے بھی بل بلا رہے ہیں پیاسنا بیبیاں بھی تنگا پریشان ہیں غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ. ہاں میرے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ
جی آقا فرمایا میرا دل کردہ ہے اسی انہاں دے ساکی بن جائیے پانی پلان آلے بن جائیے صاحب عرض کر دینے سونے وہ بارش دا سار بھی کوئی نہیں بدل بھی کوئی نہیں لاج پالا کنواں بھی کوئی نہیں ہے سونے دور دور تک نام و نشان بھی کوئی نہیں ہے تے فضاواں بولیاں ہونیاں نے وہ میرے ذوق دی آواز ہے میرے عشق دی آواز ہے فضاواں بھی کیا ہونا ہے وہ صحابہ وہ کنواں بھی کوئی نہیں وہ بارش بھی کوئی نہیں وہ بدل بھی کوئی نہیں ہے وہ پریشان آیا تواڈا نبی تے مزہ تواڈا نبی تے موجود ہے دکھ کیوں کر دیا میرے نبی کریم نے فرمایا صحابہ او پہاڑ ویندے پیو جی جی آقا حضور نے فرمایا او دے پیچھے ایک ڈاچی جا رہی ہے وہ ڈاچی اتے حبشی بیٹھا ہے بدو بیٹھا ہے وہ بدو دے وہ گلے وچ پانی دی مشک میں انہاں لوکاں دے مگر کیویں لگ جاواں اوے جڑے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں اوے کملیا اوے تیرا عقیدہ تینوں مبارک ہوئے اوے تیریاں گلاں تینوں مبارک ہوئے اوے توجہ کرو اوے میرے نبی نال پیار کرن والےو اوے میرے نبی نال محبت کرن والےو میرے نبی نے فرمایا اوے علی جی عمر جی چند صحابہ بھیجے میرے نبی نے فرمایا نہ آوے تے لے کے آنا جے نہ آوے تے لے کے آنا جے اور یاد رکھیا جے نبی کسے تے ظلم نہیں کردا کدی ایک بندے دی بظاہر تکلیف وچ کئیاں دی راحت چھپی ہوئے کئیاں دی اطمینان اور سکون چھپیا ہوئے بظاہر اس بندے نو لگے اور یہ میرے نبی دی کریمی ہے میرے نبی دی مہربانی ہے کسی نو بلا کے نواز دیندا ہے کسی کو جا کے نواز دیندا ہے اللہ اکبر کبیرہ میرے کریم نے فرمایا علی عمر جی سونا فرمایا جاؤ بھائی جاؤ میرے نبی کریم دیکھ دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو حضور نال محبت کرن والے ہو حضرت عمر پاک گئے فرمایا بدعا کدھر جا رہے ہیں کہنے لگا میں پانی دی مشک لے کے جا رہا آپ نے فرمایا وہ چلے نا ساڈا نبی بلا رہا ہے بلا رہا ہے وہ کہندا ہے تواڈا نبی کون ہے تواڈا محبوب کون ہے تے مولا علی نے فرمایا جیڑا سب تو وہ سونا ہے او سونا نبی میرا جیڑا سب تو او سونا نبی میرا جڑے بندے پڑھ رہے نے میں مسافر ہاں داتا حضور دی نگری وچوں آیا وا دعا کرنا وا مولا اونا زباناں نو سلامت رکھی اونا منہاں نو سلامت رکھی اونا بندیاں دے رزق وچ برکت عطا فرما جڑے کہہ رہنے گنگنا رہنے
اینا دیواراں نو گواہ بنا رہے نے جیڑا سب تھا وہ سونا ہے او سونا نبی میرا جدا چانوے وہ کھڈاونا ہے او سونا نبی میرا او کہن لگا میں جانا کوئی نہیں ہے حضرت عمر نو مولا علی نے فرمایا اے عمر ہٹنا انو تیری بولی سمجھ نہیں آ رہی ہے انو میں دسنا وا حضرت مولا علی آئے نے فرمایا ساڑھے یار دا آڈر ہے ساڑھے آقا دا حکم ہے ایسا تینوں لائی جانا ہے اور تیری مرضی ہے پیار نال جانا ہے یا مار نال جانا ہے لے کے تے جانا ضرور ہے اوہ بدو کھنگے کے ٹور پیا اوہ میرے نبی کریم نو ویکھیا حضور نو تکیا کہن لگا سنیا میں بڑی دوروں پانی لے کے آیا لیٹ ہو گیا میرے مالک نے بڑے پولے مارنے نے مارے گا میرے نبی کریم دی بارگاہ چرد کرتا سونا نیڑیوں پانی بھی نہیں لبدا بڑی دور جانا پہندہ ہے میرے نبی کریم نے فرمایا اوے پریشان ہونا جنہ لے کے آیا ہے اونا ہی لے جائے گا اونا ہی واپس لے جائیں گا کہنے لگا ایک کنجو سکتا ہے تے میرے نبی دے غلام کہندے انہیں پتہ لگ جائے گا میرے نبی نے قافلے والے آنو بلایا فرمایا قافلے والے اوے آئی جاؤ اوے پانی لے جاؤ اوے پانی پیتی جاؤ اوے گوندہ لالے توجہ کرو اوے میرے نبی دے اوے مہمان قافلے آلے اوے آئی جا رہنے اوے پیتی جا رہنے اوے پانی لئی جا رہنے اوے سواریاں نو بھی پیایا ہے آپ بھی پیتا ہے بچیاں نے بھی سٹاک بھی کیتا محفوظ بھی کیتا ہے اوے جدو سارے راج گئے سراب ہو گئے اوے میرے کریم نے فرمایا اوے بیلیا پانی ویکھے نا اوے پانی تکے نا اس بدے نے اوے بدو نے پانی ویکھیا اوے حبشیون نسل بندے پانی ویکھیا کہنے لگا گھٹ نہیں ہو سکتا ہے مینو وعد لگدا مینو وعد لگدا ہے اوے میرے نبی کریم نے فرمایا جا لے جا عرض کردہ سونیا اوے تیریاں تک کے ادامہ میں مرید ہو گیا سونیا اوے کلمہ پڑھا دیوا اوے میرے نبی نے کلمہ پڑھایا ہے اوے حضور پاک نے توجہ میرے نبی کریم نے ایو دے ہاتھ چہرے تے اوے اپنا دستے مبارک پھیرے آئے اوے گوندہ لالے جدو میرے نبی پاک دا اوے ہاتھ مبارک چہرے تے پھیرے آئے اوے چہرہ جڑا کڑا سے چودویں دے چان وانگو چمکارے ماردا چمکارے ماردا میرے نبی نے فرمایا جا غلام گیا او دا جڑا مالک سی نا
انہوں آکے کہندہ السلام علیکم، انہیں کیا وعلیکم السلام، کون ہے؟ کہنے لگا میں تیرا غلام ہوں۔ انہیں کیا چالے میرے غلام نو قتل کر آیا ہے، اوہ میرا غلام تے کھاڑا سے، اوہ تیرا چیرہ اوہ لشکارے پیا مار دائیں۔ انہیں بچپن دیاں گلاں اوہ خاص نشانیاں دسیاں، اوہ مالک نو یقین آگیا۔ انہیں کیا ایک کی میں ہویا ہے، انہیں دسیا اس پہاڑی دے مگر اوہ اللہ دا نبی ہے۔ اوہ مالک کہندہ ہے مینوں بھی لے جا، اوہ کلمہ پڑھ کے میں بھی غلام ہونا ہے، غلام ہونا ہے۔ اوہ میرے نبی نے ہاتھ رکھے ہیں، اوہ میرے نبی دے ہتھاں دی برکت نال اوہ چانن آ گیا۔ حضور نے ہتھاں نال پانی لایا ہے، اوہ کئیاں نے پی لیا، اوہ کئی راج گئے، اوہ گوندل آڑے ہن میں او چہرہ ویکھنا ہے، اوہ جڑا اجے بھی منہ تے زپ لا کے بیٹھا ہے، اوہ جڑا بولیا نہیں ہے۔ محبت نال خلو سارے جاگن رجان دے نے ہاتھ سونے محمد دے سارے جاگن مدد سارے جگ نور جان دینے ہاتھ سونے محمد دے لنگر ورتان دینے ہاتھ سونے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دے دیوانے حضور نال پیار کرن والے اللہ سونے زندگی دیتی، زندگی وفا کیتی۔ اگلے جمعے بڑے سونے عنوان نال حاضر ہوانگے۔ آخر دعوانا ان الحمد۔